خیبر باڑہ بازار اچ تھانے دے قریب دھماکہ، پولیس اہلکار شہید، 10 افراد زخمی۔ پولیس دے مطابق دھماکے دی آواز دور دور تک سنائی دتی گئی۔ دھماکے توں بعد پولیس نے علاقے نوں گھیرے اچ لے لتا تے ریسکیو اہلکار جائے وقوع تے پہنچ گئے۔ خیبر پولیس نے دسیا ہے کہ باڑہ بازار اچ تھانے دے مرکزی گیٹ دے قریب دھماکہ ہویا۔ ریسکیو دی جانب توں زخمیاں نوں ہسپتال منتقل کیتا جا رہیا ہے۔ خیبر پولیس دا کہنا سی کہ دھماکے توں بعد شدید فائرنگ وی کیتی گئی، جس دے نتیجے اچ پولیس اہلکاراں سمیت 10 افراد زخمی ہوئے۔ ترجمان ریسکیو دے مطابق اک پولیس اہلکار موقع تے شہید ہو گیا، جدکہ زخمیاں اچ اک HMC، تن زخمیاں نوں مقامی ہسپتال منتقل کیتا گیا، جدکہ چھ زخمیاں نوں موقع تے طبی امداد فراہم کیتی گئی۔ ریسکیو 1122 دے مطابق دھماکے اچ عمارت دی چھت ڈگن توں اک شخص تھلے دب گیا، جنہوں نکالن لئی ہیوی مشینری روانہ کر دتی گئی۔ پولیس دے مطابق کمپاؤنڈ دے اندر باڑہ تھانہ، سرکاری اور دیگر اہم دفاتر نیں، جدکہ تھانے دے اندر CTD sale وی اے۔ یوکرینی وزیر خارجہ سرکاری دورے تے پاکستان پہنچ گئے۔ بلاول بھٹو نے استقبال کیتا۔ ڈیمٹری کولیبا دے دفتر خارجہ پہنچن تے بلاول بھٹو اپنے یوکرینی ہم منصب دا استقبال کیتا۔ دونوں وزرائے خارجہ دے درمیان دفتر خارجہ اچ ملاقات ہوئے گی، جدے اچ تجارتی تے سرمایہ کاری سمیت مختلف شعباں اچ تبادلہ خیال کیتا جائے گا۔ اس توں علاوہ پاکستان تے یوکرین وزرائے خارجہ دے درمیان وفود دی سطح تے ملاقات ہوئے گی، جدکہ دونوں رہنما وزارت خارجہ اچ پودا لان گے۔ قبل ازیں ذرائع دا کہنا ہے کہ وزیر خارجہ بلاول بھٹو زرداری تے ڈیمٹری کولیبا وی مذاکرات اچ ہون گے، جدکہ دونوں رہنماواں دے درمیان ملاقات اچ روس یوکرین جنگ دے خاتمے تے گل بات ہوئے گی۔ ذرائع دے مطابق پاکستان تے یوکرین دے وزرائے خارجہ ملاقات اچ روس یوکرین جنگ توں غذائی بحران دے خاتمے تے گل بات کرن گے۔ وکیل قتل کیس، چیئرمین PTI پیر نوں سپریم کورٹ طلب۔ وکیل عبدالرزاق شر دے قتل دے متعلق تحریک انصاف دی درخواست تے سماعت جسٹس یحییٰ آفریدی دی سربراہی اچ سپریم کورٹ دے تن رکنی بینچ نے کیتی، جدے اچ عدالت عظمیٰ نے چیئرمین PTI نوں 24 جولائی نوں صبح 10:30 وجے ذاتی حیثیت اچ طلب کردے ہوئے کیس دی مزید سماعت 24 جولائی تک ملتوی کر دتی۔ دوران سماعت جسٹس یحییٰ خان آفریدی نے ریمارکس دتے نیں کہ عبدالرزاق شر دے قتل اچ پہلے چیئرمین تحریک انصاف ذاتی حیثیت توں سرنڈر کرن گے، فیر ریلیف ملے گا۔ سرنڈر کیتے بغیر ملزم نوں کوئی ریلیف نہیں مل سکدا۔ شکایت کنندگان دے وکیل امان اللہ کنرانی نے عدالت نوں دسیا ہے کہ چیئرمین PTI دی JIT دے سامنے پیش ہون دا معاملہ، جدے تے چیئرمین PTI دے وکیل لطیف کھوسہ نے جواب دتا کہ وکیل قتل کیس which بنائی گئی JIT نوں اسیں تسلیم نہیں کردے۔ بجلی اک ماہ لئی 1 روپے 90 پیسے فی یونٹ مہنگی۔ ماہ مئی دے فیول پرائس ایڈجسٹمنٹ دی مد اچ منظوری دا نوٹیفکیشن جاری کر دتا گیا، جدے مطابق قیمتاں اچ اضافے دا اطلاق جولائی دے ماہ دے بلاں اچ ہوئے گا۔ CPPA نے 2 روپے 5 پیسے فی یونٹ اضافے دی درخواست کیتی سی، جدکہ نیپرا نے 5 جولائی نوں فیول پرائس ایڈجسٹمنٹ دی درخواست تے سماعت کیتی سی۔ اطلاق ڈسکوز دے مطابق صارفین ماسوائے لائف لائن تے کے الیکٹرک وہیکل چارجنگ سٹیشنز تے ہوئے گا، جدکہ اضافے دا اطلاق کے الیکٹرک صارفین تے نہیں ہوئے گا۔